سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتعكروه وتسبحوه بكرة وأصيلا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. حمد و ثنائے رب العزت کے بعد تمامی حضرات ذوق و شوق دے نال آقا نامدار حبیب پروردگار احمد مختار حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ ناز دے اندر ہدیہ درود و سلام پیش کرو اور عرض کرو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وسلم علیک وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ. نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز ساتھیوں، وعدے کے مطابق اج دا جمعۃ المبارک دا موضوع عاشق رسول گدائے در بطول حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ دی نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر جان دا نذرانہ پیش کرنا اور آپ دے دل گداز واقعات جڑے نے تواڈی خدمت دے اندر بیان کیتے جان گے. اللہ تعالیٰ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا. اے محبوب پیارے اساں نے تانوں شاہد یعنی گواہ بنا کے بھیجیا، حاضر ناظر بنا
ومبشرا اور خوشخبریاں سنانے والا، ونذیرا اور ڈر سنانے والا بنا کے بھیجا، اور پھر فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، ایمان لے آؤ میں اللہ دے اوپر اور ایمان لے آؤ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوپر۔ فرمایا کہ پہلے ایمان لے آنا ہے اللہ تے اور او دے رسول تے، وَتُعَزِّرُوهُ اور میرے محبوب علیہ السلام دی تعظیم کرنی ہے، وَتُوَقِّرُوهُ اور میرے محبوب دی توقیر بھی کرنی ہے، عزت بھی کرنی ہے۔ فرمایا کہ یہ کام جدو کر لو گے نا پھر عبادت میری پیچھے ہوئے گی، پہلے جس دے دل وچ میرے حبیب دی عزت ہوئے گی، احترام ہوئے گا، توقیر ہوئے گی، عبادت وہ دی قبول کرنا گا۔ فرمایا وَتُسَبِّحُوهُ اور پھر تسبیح پڑھنی ہے، پھر میرا ذکر کرنا ہے، بُکْرَةً وَأَصِیلًا صبح و شام میرا ذکر کرنا ہے۔ پر پہلے بات یہ ہے کہ جڑے میرے حبیب علیہ السلام دی تعظیم توقیر ہے، وہ پہلے نماز روزہ حج زکات دا فائدہ ادو ہی ہوئے گا جدو میرے حبیب علیہ السلام دی ناموس تے کٹ مرن دا جذبہ آئے گا۔ جنہ چر عقیدہ درست نہیں، یہ بات کان کھول کے سنو، جنی دیر تک عقیدہ درست نہیں نہ بندے دا، وہ نماز کو بھی ہے میں خالی ٹکرا مارنی۔ جنی دیر تک محبوب علیہ السلام دا ادب نہیں، روزہ او دے واسطے فاقہ کٹنا ہے، جنی دیر تک محبوب علیہ السلام دی محبت تے پیار نہیں، زکات او دے واسطے پیسہ ضائع کرنے دے برابر ہے، سرکار دی غلامی نہیں، حج تے عمرہ سیر و سیاحت کے برابر ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پہلے تعظیم ہے گی، پھر عبادت بھی رب دی قبول کرے گا، نماز وہ دی قبول ہوئے گی جس دے دل وچ مصطفیٰ کریم دا پیار ہوئے گا، حج وہ دی قبول ہوئے گی جس دے دل وچ کملی والے دی محبت ہوئے گی، روزہ وہ دا قبول ہوئے گا جس دے سینے وچ محبوب دا پیار ہوئے گا، محبوب علیہ السلام دی محبت ہوئے گی۔ اللہ نے فرمایا وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ تعظیم کرو میرے محبوب علیہ السلام دی، توقیر کرو میرے محبوب علیہ السلام دی، اور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ذات کے بارے کوئی بکواس کرے تو پھر او دا منہ بھر دیا جے، میرے محبوب علیہ السلام دے متعلق اگر کوئی بکواس کرے نا تو پھر او دا بھی مقابلہ تساں کرنا ہے۔ اللہ اکبر۔ ویسے تے اللہ خود محافظ ہے نا اپنے محبوب علیہ السلام دا، لیکن سینے دے وچ عشق ہوئے گا نا، محبوب علیہ السلام دی محبت ہوئے گی نا، تے پھر ہی جا کے مسلمان جڑا ہے کامل مسلمان بنتا ہے۔ جنی دیر تک محبوب دا پیار نہیں، انی دیر تک بندہ کامل محبت ہے وہ دے سینے چ نہیں۔ حضور دا پیار جان تو ود کے، مال تو ود کے، اولاد تو ود کے، دنیا دی ہر چیز نال ود کے، سب تو زیادہ حبیب علیہ السلام دا پیار ہوئے گا سینے دے وچ، تے پھر جا کے گل بنے گی۔ ایمان او دا کامل ہوئے گا جس دے سینے چ محبت ہوئے گی، پیار ہوئے گا۔ تو حضرات ذی وقار اب اس عاشق رسول دا ذکر کرنا ہے کہ جنہ نے راجپال کھتری نے بکواس کی، کتاب لکھی اور ہر پاسے افراتفری پہ گئی، انگریز دی حکومت سی، مسلمان جڑے نے انہاں دے دلاں دے ٹھیس پہنچی، اور ایک مرد مجاہد اٹھیا جہدا نام ہے غازی خدا بخش۔ کی نام ہے جی؟ غازی خدا بخش رحمت اللہ علیہ۔ اس دے باپ دا نام ہے محمد اکبر۔ کی وے جی؟ محمد اکبر۔ اور انہاں دا پیشہ سی دودھ دا کاروبار سی، دودھ دا کاروبار۔
کردیا محبوب علیہ السلام دا عشق لا گیا. سبحان اللہ. اس دیوانے نے جدو ویکھیا نا بھئی کھتریاں نے کتاب لکھی ہے محبوب علیہ السلام دی شان دے دی گستاخی کیتی ہے، اس دیوانے نے چاقو لیا اور سیدھا چلا گیا اس کھتری راجپال دی دکان تے جا کے، پتہ نہیں سی نا، اس نے جا کے پھڑیا اور چاقو مارے. جدو چاقو مارے نا تے غازی خدا بخش نو بعد پتہ لگیا وہ بے ایمان نہیں سی بلکہ اس دا کوئی کارندہ بشیدہ سی جنہوں چاقو بجے نے. اللہ اکبر. پھر غازی خدا بخش نو 7 سال انگریز دا قانون سی 7 سال تے 2 مہینے تک انہوں نے قید کیتا گیا. پر غازی خدا بخش کہندے نے پیدا کرنے والے دی قسم ہے کہ جتنا مزہ اس قید چاہے زندگی چ آیا ہی نہیں. جتنا مزہ اس قید چاہے زندگی دے وچ آیا ہی نہیں. اللہ اکبر. پھر دوسرا حملہ غازی عبدالعزیز، یہ بندہ ہندوستان دا رہن والا نہیں نہ پاکستان دا ہے، یعنی بر صغیر دے رہن والا نہیں. یہ بندہ ہندوستان دا رہن والا سی. لاہور کام دے واسطے آیا اور ہندوستان دے اندر افغانستان دا رہن والا سی. کتھے دا سی؟ افغانستان دا. یہ لاہور کام دے سلسلے دے وچ آیا اور اس نے دیکھا کہ راجپال بے ایمان نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے متعلق بکواس کیتا ہے. یہ افغانستان دے غزنی قصبے دے وچ رہندا سی جتھے دے داتا گنج بخش رحمت اللہ علیہ وسلم انہاں دے محلے دے اندر رہن والا سی. واپس گیا، اپنے بھائیاں دے نال ملیا، اپنی بہناں نال ملیا، اپنے عزیز رشتہ دار سارے نال مل کے نا یہ کہندا ہے اگر مینوں پھانسی ہو جاوے تو پھر تسی میرے واسطے دعا کرنی ہے، رونا نہیں ہے. واپس آیا لاہور اور منصوبہ بنایا. اس دا ایک دوست تھی وہ دے نال مشورہ کرتا ہے، وہ کہتا بھی میں آ کام کر لگا. انہیں کہا تین کس طاقت نے مجبور کیتا ہے کام کرنے دیتے. وہ غازی عبدالعزیز صاحب رحمت اللہ علیہ کہندے نے میں افغانستان گیا سا تے گھر ستا پیا سا تے مینوں محمود غزنوی رحمت اللہ علیہ سلطان محمود غزنوی خواب چ ملے تے کیا تو ستا پیا ہے ہن سونا چھڈ دے تے محبوب علیہ السلام دی ذات تو قربان ہو جائے. سبحان اللہ. حضور دی ذات پاک تو قربان ہو جا. میں خود نہیں آیا بلکہ میں بھیجیا گیا ہوں. اللہ اکبر. یہ پھر یہ بھی گئے اور انہوں نے بھی جا کے بے ایمان دا چونکہ پتہ نہیں سی نا شناخت نہیں سی انہوں بھی چاقو مارے مگر بعد پتہ چلیا بھئی وہ دے نوکر سوامی نو لگے نے وہ بچ گیا. وہ بچ گیا. آپ نے 7 مہینے 7 سال اور 3 مہینے 7 سال اور 3 مہینے تک جو ہے نا قید تنہائی دے اندر رکھیا گیا اور پھر آپ نے بھی بعد دے اندر چھوڑ دیتا گیا. ہن اللہ تبارک و تعالی نے غازی علم دین شہید رحمت اللہ علیہ دے مقدمہ دے وچ لکھ چھڑیا سی کہ یہ کام او دے حصے چ آئے گا. سبحان اللہ. اس بے ایمان کو ختم کرنا، اس کو فنار کرنا یہ عام نہیں بلکہ یہ ہن غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دے بندے چ لکھیا گیا سی. حضرت غازی علم الدین شہید رحمت اللہ تعالی علیہ آپ 4 دسمبر 1908 لاہور دے اندر آپ پیدا ہوئے. کتے پیدا ہوئے؟ لاہور دے اندر. آپ دے والد محترم دا نام طالمہ اور آپ دی ماں دا نام چراغ بی بی. والد دا نام کی وے جی؟ طالمہ اور والدہ دا نام ہے چراغ بی بی. علم الدین شہید رحمت اللہ تعالی علیہ انہاں دے 2 بھائی سن. ایک ہمشیرہ سی، بھائی دا نام محمد دین سی
اور جدو یہ پیدا ہوئے نا تو اللہ تبارک و تعالی جل مجدہ کریم نے انہاں دے اوتے اتنا کرم فرمایا کہ آپ کی والدہ محترمہ کہندی نے میں تکدی سا کہ میرے پتر دے چہرے دے وچوں ایک نور نکلدا سی. سبحان اللہ سبحان عاشق رسول تو صدقے جائیے. بظاہر آپ کتے بھی علم نہیں پڑھے, سکول بھی نہیں پڑھے اور مسجد دے وچ قرآن پاک بھی نہیں پڑھے. آپ دے بھائی محمد دین دا پتر فوت ہویا تے جنازے تو واپس پرتے نا تے ویکھدے نے کہ ایک جنازہ جا رہا ہے, ایک جنازہ جا رہا ہے اور پوچھیا لوگوں نے کہ اس جنازے کے نال بہت ساری مخلوق ہے, بڑی ساری مخلوق ہے, یہ جنازہ کس کا ہے؟ اتنی دنیا یہ جا رہی. لوگوں نے دسیا بھی ایک حضرت صاحب ایک عالم دین نے یہ انہوں کا جنازہ ہے اور دنیا یہ جنازے نال ہے. آپ کو رشک آیا تو کہنے لگے پھر جینا بھی انج ہوئے نا بندہ شان نال جیوے, پھر مرنا بھی انج ہوئے نا بندہ شان نال ہی مرے. تے غازی صاحب دا دل کیتا تے کہندے نے یا اللہ میرے اوتے بھی اتنا کرم کر دے جینی دنیا یہ جنازے نال اے تو ود میرے جنازے نال. انہاں دے جنازے نال ہزاراں بندے سن تے غازی صاحب دے جنازے نال 6 لاکھ بندہ سی. اللہ اکبر اللہ اکبر. اور آپ پھر کام دے سلسلے دے اندر کوہاٹ بھی گئے, خانے وال بھی گئے. کتابہ دے اندر آندا ہے کہ آپ دی ذات جڑی سی وہ شیخ سی لیکن کم مستریاں دا کردے سن, ترخانہ والا کام راجگیری کردے ہوندے سن. بعض کہندے نے نہیں لکڑاں بناؤندے سن, لکڑاں والا کام کردے سن. الغرض مستریاں دا کام کردے سن. اور پھر آپ کہندے نے کہ میرے والد محترم نے کوہاٹ اسٹیشن دا ٹھیکہ لے لیا کام دا اور میں ابا جی دے نال کام کردا سا. ایک رات میں بڑا ڈراؤنا خواب آیا, میں بڑا پریشان ہویا. لیکن دوسری راتی ستا تے مینوں ایڈا سوہنا خواب آیا, میں ویکھنا وا کہ سفید لباس والے ایک بزرگ آئے نے اور وہ کہندے نے کہ اٹھ غازیا, اٹھ غازیا اور ایسا کام کر دے کہ محمد کریم دی روح تیرے تے خوش ہو جائے. سبحان اللہ اللہ اکبر. اور پھر حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ کہتے ہیں کہ پھر میں اٹھیا اور پھر والد صاحب نے خانے وال چلے گئے, پھر واپس لاہور آئے. تے جدو لاہور آئے نا تے کہندے نے ایک دن میں مسجد گیا تے میں ویکھنا وا ایک بڈھا جہا بابا بیٹھا ہے. غازی صاحب رحمت اللہ علیہ کہندے نے میں مسجد کے اندر گیا, میں کی ویکھنا وا ایک بڈھا جہا بابا بیٹھا ہے اور روندا ہے پیا. غازی صاحب کہندے نے میں اودے قریب گیا, میں پوچھیا بابا تیرا کوئی بیٹا جوان تے نہیں فوت ہو گیا, تو روندا کیوں پیا ہے؟ تیری کوئی بیٹی دے فوت نہیں ہو گئی, تیرے کو عزیز رشتہ داراں وچوں فوت تے نہیں ہو گیا؟ او بابا کہندا جوانا, غازی صاحب رحمت اللہ علیہ کہندا جوانا تو پوچھ کے کی کرنا ہے؟ غازی صاحب کہندے نے بابا دس تے سی انہیں کیا بیٹا میرے ہاتھ ہوں کام نہیں کر دے, میرے کو صحیح طرح چل پھر نہیں ہوندا. میں سنیا راجپال کھتری نے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا جناب والا انہاں دا ایک شان دے اندر گستاخی کیتی ہے, ایک انہاں دی توہین دے اندر کتاب لکھی ہے. میرا دل کردا ہے کہ میرا جسم میرا ساتھ دے گا, میں اس بے ایمان کو جا کے فنار کر دیواں. غازی صاحب رحمت اللہ علیہ سنیا کہنے لگے بابا پھر پریشان ہونے کی ضرورت نہیں ہے, پھر جناب والا کسی قسم دی پریشانی دی ضرورت نہیں ہے. اے بابا جی تسی میرے واسطے دعا کرو, کچھ دنوں بعد تسی سن لو گے راجپال بے ایمان نو ٹھکانے لا چھڈیا گیا ہے. حضرت غازی علم الدین
تے کھچدا ہی نہیں ہے۔ علم الدین کہندے نے میرے دل دی تمنا یہ سی کہ میں ڈھیر سارے پیسے لے جا کے ایک چاقو خریدا، چاقو خرید کے بے ایمان دا جناب والا بے ایمان نوں واصلے جہنم کر دیواں۔ غازی صاحب رحمت اللہ علیہ نے پیسے لے اور آپ گئے ایک دکان تے ایک خنجر ایک چاقو خریدیا، خرید کے غازی صاحب سیدھے اس پاسے گئے جدھر وہ بے ایمان راجپال دی دکان سی جتھے وہ کتاباں فروخت کردا سی۔ غازی صاحب کہندے نے میں گیا اور میں للکار کے گیا اور بے ایمان اج اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام دا غلام آ گیا ہن ویکھ میں اج تیرے اوتے آ گیا ہوں، میں تینوں فنار کر کے جاواں گا۔ غازی صاحب رحمت اللہ علیہ کہندے نے میں اودے کول گیا اور میں اس نوں جا کے پانچ چاقو مارے اودے سینے دے اندر اور اونوں فنار کیتا۔ جدوں فنار کر کے میں چاقو آ کے نال ایک ٹال سی اوتھے نلکا لگیا سی، میں پانی اوتھے پانی دے نال میں چاقو دھوتا، دھو کے کہندے نے پھر میرے دل دے اندر خیال آیا کتے جناب بے ایمان باچی نہ گیا ہوئے۔ واپس گئے نے جا کے دیکھے اس بے ایمان دیاں بالکل آخری سامہ سن۔ آپ جناب والا اسے وقت باہر نکلے، ادھروں جناب ہندوؤں دی دکاناں سی، ہندوؤں نے روڑا پا دیتا، سارے ہندو کٹھے ہو گئے، پولیس آ گئی، انگریز دا قانون سی، انہوں نے ایک بزرگ نو پکڑیا جڑا بابا ہے سی مسلمانوں نو پکڑیا، او مسلمان نو جدو پکڑیا غازی صاحب رحمت اللہ علیہ اگے بدے او کہن لگے او پولیس والیو اس بابے مسلمان نے نہیں ماریا ہے کم میں کیتا ہے۔ سبحان اللہ اللہ اکبر، حضور دے عشق میں صدقے جائیے یار۔ غازی صاحب نے نہیں کیا بھی میں بچ جاؤں، آج تے کسی ہوتے کوئی اس طرح دا مسئلہ بڑھے نا تو کہنے نہیں بھئی ایسی کیتا ہے میں نہیں کیتا۔ حضرات غازی صاحب رحمت اللہ علیہ کہنے نہیں کم میں کیتا ہے۔ اللہ اکبر، انگریز دا قانون آپ نے پکڑیا گیا، جدو آپ نے پکڑیا گیا نا آپ جیل دے وچ تشریف لے کے گئے، غازی صاحب رحمت اللہ علیہ کہندے نے پھر مینوں ملن آنا، سارے نے ملن آنا، میرے بھائی نے ہونا، میری بہن نے ہونا، میری ماں نے ہونا، میرے ابے نے ہونا، سارے آپ ہونا تے کہنا اے بیٹا ہن تیرا بنے گا کی، تیرے نال کی ہوئے گا؟ غازی صاحب کہندے نے روو نہ، آپ ہنس کے کہنا روو نہ، جنہیں رونا ہے وہ مینوں ملن ہی نہ آوے۔ اللہ اکبر، سبحان اللہ، کہندے نے جنہیں رونا ہے وہ مینوں ملن ہے نہ آوے، بالکل میرے بولو بالکل میں کسی نوں نہیں ملنا، جنہیں رو کے میرے دکھانا ہے نا وہ بالکل نہ آوے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بے عاشق نے نا وہ روندے نہیں، وہ روندے نہیں۔ غازی الدین شہید رحمت اللہ تعالی علیہ آپ نے پھر ایسا مقام ہویا آپ دا کہ پھر ملن واسطے علامہ اقبال رحمت اللہ علیہ جیسی ہستی آئی، سبحان اللہ، پھر ملن واسطے میرے پیر سیال خواجہ خواجگاہ خواجہ محمد ضیاء الدین سیالوی رحمت اللہ علیہ تشریف لے کے آ رہے ہیں۔ محدث سے علی پوری حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جیسی ہستیاں آ رہی ہیں، پیر دیدار شاہ صاحب رحمت اللہ علیہ جیسی ہستیاں آ رہی ہیں، پھر سارے لوگ آدھے نے پہ اور غازی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ ملاقاتہ پہ کرتے ہیں۔ میرے پیر سیال لجپال نے کیا غازیہ وہ ہاتھ اگے کرنا جیت نال بے ایمان نوں ماری، میرا دل کردا میں بوسا لے لاں، میں بوسا لے لواں۔ کوئی پڑھیا نہیں، کوئی عالم نہیں، بظاہر سادہ آدمی ہے لیکن عشق نے کتھے بچا چھڑیا، حضور دی محبت نے کتھے پہنچا چھڑیا، محبوب دے پیار نے کتھے پہنچا چھڑیا۔ اور پھر غازی الدین شہید رحمت اللہ علیہ کہندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نام جدو جان قربان کی تھی، پھر بڑے بڑے آندے نے پہ حتیٰ کہ پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ تشریف لے کے آئے۔ غازی صاحب کہندے نے سید زادیو میرا سلام ہوے تانوں۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب کہندے نے غازی صاحب میں تینوں قرآن دے اندر سورہ یوسف نہ سناواں، یوسف بھی قید ہویا سی، میں سورہ یوسف نہ سناواں۔ حضرت غازی صاحب کہندے نے سرکار مہربانی کرو مینوں سنا دیو۔ غازی الدین شہید رحمت اللہ تعالی علیہ سورہ یوسف سندے نے پہ ایک مقام تے پیر سید جماعت علی شاہ صاحب ایڈے پکے حافظ زیر زبر دی غلطی لگی، حضرت غازی الدین شہید کہندے نے سرکار ٹھیک کر کے پڑھو نا، اللہ اکبر۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب
پھر جناب حضرت قائد اعظم رحمت اللہ تعالی علیہ محمد علی جناح آپ دے کول آئے اور کہنے لگے اے غازی علم الدین شہید میں بڑے بڑے ملکاں دے مقدمے لڑنا وا میں جت جانا وا میں بڑے بڑے ملکاں دے مقدمے لڑن والا وکیل ہاں میں کوئی عام وکیل نہیں ہاں اے غازی علم الدین ایک باری کہہ دے اس راجپال نے میں نہیں ماریا ایک باری کہہ دے میں راجپال نہیں ماریا اے غازی علم الدین میں تینوں چھڑا لواں گا آپ نے فرمایا اے محمد علی جناح کیسے مشورے پہ دینا ہے غازی نے تے اکو کام کیتا ہے تے او بھی مینوں کہنا مکر جا مینوں پہ کہنا میں مکر جا کام تے اپنی زندگی جی کوئی کیتا ہے نا چنگا غازی الدین شہید رحمت اللہ تعالی علیہ صدقے جائیے غازی الدین شہید رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا میں مکر نہیں سکتا میں اس بے ایمان نوں ماریا میں اس بے ایمان نوں مارے غازی صاحب رحمت اللہ تعالی علیہ کہندے نے اللہ اکبر حالی 7 دن باقی سن میری جناب والا مینوں انہوں نے زہر موت دینی سی مینوں شہید کرنا سی آپ کہندے نے حالی 7 دن باقی نے ایک جناب والا جیلر آیا میرے کول کہنے لگا غازی اٹھنا میں تینوں ایک گل دسنی ہے غازی صاحب کہندے نے او جیلر صاحب تو جو دس رہے میں تینوں دس دیواں تو کی کہنا چاہنا ہے وہ کہندا غازی پھر دس نا تو کی میں تینوں کی کہنا چاہنا وا غازی صاحب کہندے نے تو مینوں دسنا ہے اے غازی تیری جناب والا سزائے موت دی اپیل جڑی ہے منظور نہیں ہوئی مینوں مدینے والے نے پہلے ہی دا چھڑیا ہے مینوں سرکار نے پہلے ہی دا چھڑیا ہے سانوں تے پہلے ہی پتہ چل گیا ہے نا کہ کی معاملہ ہوا ہے اللہ اکبر غازی صاحب علم الدین شہید رحمت اللہ تعالی علیہ آپ دے باہر جڑا دروگا سی آپ دی جیل دے باہر ڈیوٹی دین والا او دا نام نواب الدین کتاباں دے اندر لکھیو ہے او نواب الدین بزرگ بابا کہندا ہے غازی صاحب دیاں میں ڈھیر ساریاں کرامتاں ویکھیاں نا تے میں ایک دن غازی تے جا کے پیر چومے قدم چوم کے کیا اے غازی علم الدین شہید تیری زندگی تے بڑی سونی بن گئی ہے ایک دعا میرے واسطے بھی کر دینا اللہ مینوں ایمان تے موت عطا فرما دے غازی صاحب کہندے نے بابا جی پریشان ہون دی ضرورت نہیں ہے تسی میرے نال وفا کیتی ہے میں اللہ دی بارگاہ دعا کرنا وا یا اللہ اس نواب الدین نوں سونی موت عطا کر دینی او نواب الدین بابا کہندا ہے آخری جدوں رات آئی نا غازی علم الدین شہید رحمت اللہ تعالی علیہ دی جدوں آخری رات آئی نا کہندے نے میں 2 بجے میں جناب والا جا کے دروازہ کھولیا جناب جیل دا دروازہ کھولیا میں کی ویکھنا وا غازی صاحب اپنے مسلے تے کوئی نہیں ہے میں بڑا پریشان ہویا انگریز دا قانون ہے انگریز بے ایمان سزاواں دے گا غازی دی جگہ تے مینوں پھانسی چڑھا دتا جائے گا میں بڑا پریشان ہویا مگر جدوں 4 دا ٹائم ہویا نا میں کی تکنا وا ایک نور جیل وچوں نکلیا ہے تے میں اج کر کے تکدا پیا وا 4 بجے ویکھیا تے غازی صاحب اپنے مسلے تے سبحان اللہ کنے بجے دی اور پروفیسر محمد یوسف نے کتاب لکھی غازی علم الدین شہید دی جن نے پڑھنی ہوئے پڑھ لے یہ سارے واقعات وہ دے اندر موجود ہیں سبحان اللہ غازی صاحب رحمت اللہ علیہ نواب الدین کہندا ہے 2 بجے نہیں سن 4 بجے میں ویکھیا تے موجود سن غازی صاحب رحمت اللہ علیہ نو بابا نواب الدین پوچھدا ہے اے غازی صاحب ایک کی معاملہ ہے 2 بجے اس نے اپنی مسلے لوتے موجود نہیں سو غازی صاحب دا معمول ہے اس نماز پڑھنا پڑھنی تے 24 گھنٹے حضور دی ذات تے درود پڑھنا سبحان اللہ 24 گھنٹے حضور دی ذات تے درود پڑھنا پنجگانہ نماز پڑھ کے حضور دی ذات تے 24 گھنٹے درود پاک پڑھتے ہیں نواب الدین کہندا ہے غازی صاحب ایک گل تے ذرا سمجھاؤ نا مینوں ذرا دسو نا 2 بجے نہیں سو 4 بجے کتھے گیا سو 2 گھنٹے واسطے غازی صاحب رحمت اللہ علیہ کہندے نے بابا ہر گل نہیں نا دسی دی ہر گل نہیں نا دسی دی نواب الدین صاحب کہندے نے اللہ دا واسطہ جے جنہاں کول گئے سو او دا واسطہ جے مہربانی فرماؤ مینوں دس چھڈو نواب الدین نے اینی گل کیتی غازی صاحب کہندے نے بابا پھر سننا جدوں 2 بجے دا ٹائم ہویا تو تے بتیاں بجھا دینا ہے نا ساری جیل دے روشن جڑے چراغ نے ساری جیل دے بجھا دینا ہے نا پر ایک چراغ دی روشنی ہو گئی میں کی تکنا وا ایک سفید لباس دے اندر ایک
शहजादे तशरीफ लैके आए ते मैं पूछया सरकार कौन जे, मैनू कहंदे ने गाजिया तैयार हो जाओ चल मैं तेनू लैके जाना। मैं पूछया ए सरकार तुसी कौन जे, वो जवाब दे अंदर कहंदे ने मैनू अली मुर्तजा कहंदे ने। सुभान अल्लाह कहंदे ने ए गाजी नमकीन तैयार हो जाओ तेनू मदीने वाले मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने याद कीता है, तेनू मदीने वाले मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बुलाया है। ए गाजी तैयार हो जाओ। भाई साहब कहंदे ने मैं उन्हां दे नाल टुर गया हां, फिर एक नूरानी सफर कीता है, फिर महबूब अलैहिस्सलाम दी बारगाह च मैं पहुंचया हां। जदों महबूब अलैहिस्सलाम दी बारगाह च पहुंचया हां, कमली वाले ने मैनू थप्पे दे अंदर ले लिया। महबूब अलैहिस्सलाम ने मैनू जफ्फा पा लिया। सरकार ने फरमाया गाजिया मैं जानना वा थोड़ी देर के बाद तेन फांसी चढ़ा दिता जाएगा, तख्ते तार उत्ते चढ़ा दिता जाएगा। ए गाजिया जे बचना चाहता है ना जे मैं तेन सैन करके दिना वा, मैं तेन लिख के दिना वा ते तेरी सजा खत्म हो जाएगी। साडे कोल आना चाहना है या बचना चाहना है? गाजी कहता महबूबा इको कम ते कीता है ना, करीमा मैनू अपनी लजपाली विच कबूल फरमा, मैनू अपनी लजपाली विच कबूल फरमा लवो। गाजी साहब कहंदे ने फिर सरकार दी बारगाह दे अंदर मैं रहा, काफी सारा वक्त हुजूर दी बारगाह दे अंदर गुजारिया। फिर मैं वापस आया हां और 4 बजे मैं इत्थे आ गया हां। गाजी साहब रहमतुल्लाह तआला अलैह नू फिर जनाब वाला जदों वेला आया ना, गाजी साहब नू क्या गया, गाजी साहब बाहर आओ। आप कहने लगे मैनू छोड़ दिता जाए, मैनू ना पकड़िया जाए, मैं अज दार ते जावांगा। अल्लाहु अकबर, मैं अज दार ते जावांगा। और महबूब अलैहिस्सलाम दी जात ते दुरूद पाक पढ़ते पढ़ते जांदे ने पे। और जदों महबूब अलैहिस्सलाम दी जात ते दुरूद पढ़ते गाजी साहब जदों पहुंचे ने तख्तादार दे उत्ते रस्से नू वेखिया ते चुम के अखां दे उत्ते लाया। गाजी साहब ने जदों वेखिया ते चुम के अखां दे उत्ते रस्से नू लाया। और किताबां विच लिखिया है गाजी साहब जदों जेल विच है सन, उन्हां दा वजन सी 128 पाउंड। कितना वजन सी? 128 पाउंड। ते जदों तख्तादार ते लजाया गया ते 140 पाउंड, 112 पाउंड बढ़िया। कितने पाउंड? क्यों जी इत्थे किसी नूं कहा जाए तेनों फांसी मिलनी, ओदा वजन दिन ब दिन घटदा है, पर गाजी साहब दा वजन 12 पाउंड और बढ़ गया। गाजी साहब दा वजन 12 पाउंड और बढ़ गया। आपने रस्से नूं चुमिया और चुम के ना ते गल च पाया ते जेलर कहने लगा सुपरीडेंट जेल दा, गाजी तुहाडे मजहब दे अंदर खुदकुशी हराम है, ये तुसी आप ही फाय लैन लगे हो। आप फरमान लगे मजहब इश्क का दस्तूर निराला देखा, उसको छुट्टी न मिली जिसने सबक याद किया। तेनू पता ही कोई नहीं है इश्क दे दस्तूर ते निराले होते हैं। अल्लाह अकबर, अल्लाह अकबर। और फिर गाजी इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह तआला अलैह ने उस फिर आपनू जनाब वाला तख्तेदार के ऊपर लटकाया गया। और गाजी साहब रहमतुल्लाह तआला अलैह दा इस तरह आप दा फिर शहादत हुई। और फिर शहादत तो बाद जो मंजर सी, बड़े बड़े उलमाए कराम, बड़े बड़े वक्त के वली 90-90 साल के बाबे वली जिहड़े हसन वो दौड़ते आते हैं और गाजी साहब रहमतुल्लाह अलैह के जनाजे को कंधा देने की शहादत हासिल करते हैं। इलामा इकबाल रहमतुल्लाह अलैह जैसे लोग दौड़ते आ रहे हैं। और गाजी साहब की कबर के उत्ते इलामा इकबाल रहमतुल्लाह अलैह के बारे होंदा है, आप कबर के विच लेटे भी, लेट के फिर गाजी साहब को दफन करने वाले के शामिल सन। और फिर गाजी साहब रहमतुल्लाह तआला अलैह की कबर के उत्ते खलो के वो तारीखी जुमला इलामा इकबाल साहब रहमतुल्लाह अलैह ने बोलिया कि असी ते शेर ही लिखते रह गए, तरखान का मुंडा नंबर लै गया। गाजी साहब रहमतुल्लाह तआला अलैह और पीर दीदार शाह रहमतुल्लाह अलैह ने कहा असी ते हदीसां पढ़ाते रह गए, तरखान का मुंडा नंबर लै गया। हजरात जी वकार गाजी साहब रहमतुल्लाह तआला अलैह मैनू एक गल समझाओ, गाजी साहब ने चाकू लैके डायरैक्ट मारिया सी या बरतानिया के लोगों ने दरखास्त दी सी? क्यों जी? सियाने बंदे बैठे, किसी ने पूछा सी मैं मार लगा है? किसी ने नहीं पूछा, किसी ने गल नहीं की, डायरैक्ट मारिया। ये जिहड़े कानून ने कोई माना नहीं रखते,
حضور دی عظمت دی بات آ جائے اور کوئی کافر کوئی کھتری بھوکے وہ دے واسطے سانو کسے قانون دی ضرورت نہیں ہے، بیسی کسے قانون دا سہارا لبیے اوتے پھر سوچنا بھی نہیں ہوندا، اوتے تے محبوب علیہ السلام دے نام تو جان مار دی تھی۔ اور پھر ایسا منظر بنیا اللہ اکبر کہ بڑے بڑے علماء جڑے نے وہ آپ دے جنازے میں کندھا دین واسطے ترستے پینے 6 لاکھ بندہ غازی صاحب دے جنازے نال ہے۔ کتنے لاکھ بندہ ہے؟ 6 لاکھ بندہ۔ اور پھر غازی صاحب نے میاں علی جیل چو کڈ کے نا علامہ اقبال رحمۃ اللہ علیہ آپ نے انہوں نے کیا بھئی پتہ بھی نہیں ہلے گا لہٰذا اسی لاہور واپس لے کے جانا، میاں علی دی جیل چو کڈیا گیا اور انگریز اٹھے کھڑا ہویا کہ پھر انہوں نے ناک دے اٹھے رومال رکھیا کہ ہن بو آئے گی، کئی دن ہو گئے نے کافی عرصہ گزر گیا ہے، غازی صاحب نے اٹھے دفن ہویا کہ ہن تے بو اٹھے گی نا، لیکن دیکھن والے لوگ لکھ دینے کہ اس وقت غازی صاحب دے جس دے اقدس کو کڈیا گیا تے کستوری دے ہلے پہ ہوندے سن، کستوری دیا خوشبوئاں پہ ہوندی سن، تے پھر کہنا پیدا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا، زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ اللہ اکبر۔ پھر غازی صاحب رحمت اللہ علیہ آپ نے پھر لاہور لے جایا گیا۔ آج بھی دیکھ لو مسلمانوں غازی صاحب رحمت اللہ علیہ دی قبر دے اتے دن رات درود پاک پڑھیا، کیوں جی پڑھیا جا رہے کہ نہیں؟ غازی صاحب دی قبر دے اتے دن رات درود پاک پڑھیا جا رہے ہیں۔ وجہ کی ہے کہ آپ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نام دیتے قربانی دیتی ہے اور محبوب علیہ السلام نال غازی صاحب نے پیار کیتا ہے، اور محبوب علیہ السلام دے نال پیار دا ہی اثر ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات نال محبت۔ اور غازی صاحب رحمت اللہ علیہ جب میاں علی جیل لے جایا گیا نا لاہور تو میاں علی شفٹ کیتا گیا، یہ پروفیسر محمد یوسف صاحب کہندے نے کہ اس جگہ دے اوتے میاں علی دے وچ ایک مجذوب رہندا سی، ایک درویش بندہ، کدے نہیں سی بولیا، کدے انہیں کسی نال کلام نہیں سی کیتا۔ کہندے نے کہ جدو غازی صاحب دی گرفتاری دے بعد انہوں اتھے لے جایا گیا نا، اس نے کی کیتا ساری سڑکاں صاف کرنی شروع کر دیتی، لوکاں دے گھرانوں کھڑکا کے کہندا ہے آج مردے کلندر آوندا نہیں پیا، آج مردے کلندر آوندا نہیں پیا۔ لوگاں پوچھا بابا تو تے کدے بولے ہی نہیں، انہیں کہ آج بھی میں آپ نہیں بولیا، بولن والے نے بلایا ہے، آج بھی میں آپ نہیں بولیا، بولنے والے نے بلایا ہے۔ میں تو انہوں دسنا چاہنا کہ آج ایک محبوب علیہ السلام دا عاشق آ رہا جے جس نے دیدار کرنا ہوئے کر لوے۔ اور او بزرگ پھر جدو غازی صاحب اوتھے پہنچے نا کہ کتابیں اندر درج ہے انہیں کیا ایک شہر چ 2 عاشق نہیں رہ سکتے، وہ اس مقام تو نکلنے لگے، پھر فوت ہو گئے اوتھے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر چلے گئے۔ اور پھر غازی صاحب رحمت اللہ علیہ اس جیل دے اندر گئے نا، اس جیل دے اندر محبوب علیہ السلام دا دیدار ہوندا ہے، حضور دے نام جے میں جند واری ہوئے نا حضرات، پھر اس دا مقام تے مرتبہ تہاڈیاں میری سمجھا تو برا الورا ہے۔ اس عاشق دے تذکرے قیامت دے دن تک دے رہن گے۔ محبوب علیہ السلام دے اس عاشق دے اور بھی بڑے لوکاں نے قربانیاں دیتیاں نے، کسی اپنی ذات واسطے دیتی ہے، کسی زمین پہلی واسطے کوئی مرے ہے، کسی نے کسی طرح کسی نے عزت دے پیچھے قربانی دیتی ہے، لیکن حضرات انہاں دا نام لین والا بھی کوئی نہیں ہے، لیکن جس نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیار دے اندر قربانی پیش کی ہے نا، اس عاشق رسول دا کتنا بڑا شان ہے کہ آج 1908 دے اندر آپ نے آپ دی پیدائش ہے، اور 1929 دے اندر کنے 1929 دے اندر آپ دی شہادت ہے، 21 سالاں دے جوان سن، کنے سالاں دے 21 سالاں دے آپ جوان سن جدو آپ نے قربانی پیش کی ہے۔ تسی اندازہ فرماؤ آج کم از کم 90 سال دا عرصہ ہو گیا ہے، آپ کی 90-91 سال ہو گئے نے، لیکن آج بھی آپ نے دنیا یاد کر دیے پہ اور قیامت تک کر دی رہے گی۔ محبوب علیہ السلام دی ذات گرامی ہوتے جنہاں نے جان ماری ہے، قیامت تک انہاں دے نام زندہ رہن گے۔ اللہ تعالیٰ دے حضور دعا ہے کہ خالق لم یزل تواڈی اور میری حاضری قبول و منظور فرمائے۔ آخر